حجت خدا بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک الحجت ابن الحسن عسکری علیہ الصلوۃ والسلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولی و حافظ و قائد و ناصر و دلیل و عینا حتی تسکنہ ارضک طوعا و تمتعہ فیہا طویلا یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد و عجل فرج آل محمد یا مولدی یا سیدتو اغیثینی یا خفی اللطف ادرکنی بحق لطف کل خفی یا خفی اللطف ادرکنی بحق لطف کل خفی کریم اللہ عبادت قبول فرما عظیم ذکر عظیم دربار ہے عظیم رات دعا دی قبولیت دی جاہ حسین دی مجلس اس ہفتے موجود ہر عزادار دا عقیدہ ہے جیڑی دعا کائنات کتھائیں قبول نہ ہوندی ہوئے وہ ذکر مظلوم قبول ہوندی ہے مالک سے آزادے دا اہتمام قبول فرما اس خانوادہ دے جتنے مرحومین دار فانی تو ٹر گئے مالک درجات بلند فرما جتنے تیرے عظیم ذکرچ مالک حاضرین یا آرین انہاں دے حال تے رحم فرما بیمار مومنین کو صحت کلی عطا فرما بے اولاد مومنین کو اولاد نرینہ عطا فرما جنہاں کو اتنی مالک علی اکبر دی جوانی دواستے زندگی اندراز فرما سب تو اہم دعا وارث خون حسین منتقم آل محمد تو سے امام زمانہ دی رئیت ہو اور تواڈے نام پیغام ہے فرمینن شیعوں جتنا تھی سگے میرے ظہور دی دعا منگی کرو ہن میں پردے چرت رو رو کے تھک گئی اجڑے گھراں دا وارث آوے امام نے ظہور تعجیل فرما ہونے ظہور فرما بھین بھیرا دا پلو بدھاوے دھپاں تے باون علی چھاں تے باوے سادات دے وہڑے وسن سیدان دے گھر خوشیاں میں مالک ساری دعا قبول فرما صلی اللہ محمد و آل محمد دعا دی قبولیت واسطے مل کے با جماعت صلوات پڑھو ڈیر سارے جمعو معصوم فرمندن معاشر دے میدان اچ روشن ہو سی اس بندے دا چہرہ جڑا زندگی اچ خلوص نال ساری ذات تے درود پڑھدا رس تھکیو صلوات نہیں ڈھیر سارے الحمدللہ بیٹھن تھے مل کے صلوات با جماعت پڑھو اللہ سیدزادے دا حکم ہے حاضری واجب ہے جناب دیاں زیارت ہو گئی تھکاوٹ محسوس نہیں کرنی جو تو امام زمانہ دے سائے تلے بیٹھے اور میں آدھارانو بندہ کدی نہیں تھک سکدا جندے سر تے علی دے یارویں بچڑے دا سایہ ہو اجازت ہوئے تو تھوڑا جہاں پڑھ گی نا بابا ہاں بیداری دا ثبوت رو صلوات باوازی بلند پڑھو اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم
الکریم صلوات الحمدللہ رب العالمین الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین صلوات سید العرب والعجم کی المدنی کی لفی شان ہی وما ارسلناک الا رحمت للعالمین نبی دی ذات صلوات صاحب تاج وال میرا میں بسم اللہ کرا میں بسم اللہ سیدنا و شفیعنا و نبینا بالقاسم محمد الصلاۃ والسلام علی حسین الغریب میں صدقے ونجا بسم اللہ بابا 11 ذی الحج ایڈا وڈا غریب ہے لفظ حسین آوے عزادار دی بے وس ہے نکل ویندی میں پیادہ ہر عید تے ہر کوئی خوش تھیند ہے ہر بندہ مکان واسطے بہ گئے بسم اللہ کرا بسم اللہ کرا بسم اللہ کرا ہر عید تے ہر کوئی خوش ہوند ہے تے کوئی عید ناراض ایسا کو ہر عید دے تحفے اے وہ لاشاں دے ڈد امت نے آلی با جی بابا بسم اللہ کرا بسم اللہ کرا بسم اللہ کرا ہر عزادار دا نوکر ہر عید تے ہر کوئی خوش ہوندا ہے تے کوئی عید ناراض ایسا کو ہر عید دے تحفے لاشاں دے ڈد امت نے آلی باگو مٹیاں تے بہ کے روند کیوں دے آئے پہلی عید تے بی بی آئے وہ روندی رہی گل لائبا سبرا کو بھائی عید تے بجڑے آئے وہ مسلم دے رائے حق لا دے بسم اللہ کرا بابا بسم اللہ کرا روند کیوں دے آئے پہلی عید تے بی بی آئے وہ روندی رہی گل لائبا سبرا کو بھائی عید تے بجڑے آئے وہ مسلم دے رائے اگلا دے مالک تو عبادت قبول فرماوے وہ اکھیں کہیں دکھ چ نہ رومن میں بسم اللہ کر جڑے بھین بھیرا
سال دی اسرت بابا حکم دتس جوڑی دے تابوت سب برآمد کراون جڑے بندے رون دے بیٹھے ہو عباس دی بھین دے چھی بچڑے صدقے تیاری کرا جڑے ہلکے دے ماتمی بیٹھے بسم اللہ عباس دی بھین دے چھی بچڑے تے غم نانکے مشن دے آئے دو من دریا وہ کوس گئے ہن دو کربل شمار گوہائے اور جڑے ہلکے دے ماتمیاں بیٹھے ہو دو نکھڑے نشام اور غریباں کو جڑے ماں کو ملا ردنیا ہے انہاں دو پتران دے صدقے کربلا بن گئی ہے نوکرہ بابا نوکرہ بسم اللہ کرم بابا آخری مکانے جھولیاں بدھا شہادت میرے حصے چاہیے میں بسم اللہ کرم اے او مسلم دے پترن جڑے عید دے دین من دریاتے قاتل دی منت کر کے آدھے نمار حجی دریئے صدقے بابا بسم اللہ کرا ہائے کریں نامی اور جتنے بہ گئے جنازے واسطے بہ گئے رنگ پورالیوں میں آدھا رانا دیر ہوندی راندی ہے جڑے جنازے دے لگ دے ہو من او جنازے چھوڑ کے نہیں میں دے راندے اور میں آدھا رانا بھائی جان آخری ماتمی تک جنہاں دی نگاہ میرے پاس ہے پتر دے جنازے ہو من نا میاں کوئی آوے نہ آوے ماں ضرور آندی ہے کوفنچ بابا مارا گیا یتیم ہو گئے اتھوں شروع کراں ابن زیاد دے قید خانچ مسلم دے پتر آگئے مشکور دروغہ ابن زیاد دے قید خانے دا مشکور آدھے ہر میں وطن علی قیدی کو کھانا کھوائے میں دو پردیسی سید بھول گئے صدقے بے شک تھکا بیٹھے ہیں لیکن جنازے دائی میں استقبال کرے نہ وینچ جتنے ماتمی بیٹھے ہو یا ان چپڑاں مشکور آدھے ہر میں وارث سالے قیدی کو کھانا دیتے میں دو یتیم سید بھول گئے اے آدھے میں گھر چاہ کے ستا آدھے میری بستر تے اکھ پہ لگ دی ہے مشکور آدھے میری اندھیاں رول گئی ہوئے نا وہ آواز میں نہ سنا ہا آدھے ڈھلی رات لے میڑے ویڑے چکیں پردہ دار دا وین آئے ہائے کریں دیا بسم اللہ کریں جڑا بندہ حاضر بیٹھے وین کر کے ودیا دی کوئی ہک جا دسوا ماں تو کو کتھے کتھے روے صدقے بھلاؤں نے بابا ہائے کر کے رو منا لے بسم اللہ کریں مشکور آدھے میں کنی سینہ کچھ نہ آواز میں نے کرنا تے پئیے آدھے میں ادب دا سر جھکے موزمہ بی بی تسا کون ہو ہولے ہولے آواز آئی مشکور میں محمد دی دھیا تے کو دسنا یا ہر کہیں کو کھانے دیتے نہیں میرے بچڑے پردیسی جو ہن بھول گئے نہیں صدقے جوانی امانو بسم اللہ کرا اے آدھا میں تڑپے میں گھر علی کو جگہ دو علیحدہ تشت میں کھانے دے چاہتن اے آدھا میں وڈے دی کوٹھڑی دا دروازہ کھولے جتنے ماتمی میرے بیٹھے دے دیو ظلم دیکھیں وڈے دی کوٹھڑی علیحدہ چھوٹے دی علیحدہ اے چاندے ہن بھرا ایک بے کو دیکھ نہ سکن
صدقے صدقے بڑی قبولیت ہے، بڑی قبولیت ہے. تیاری کر رہا میں. آؤ بسم اللہ سید بسم اللہ کرا. اے آدم میں کن لینا دیوار نال بہ کے وین کر کے بیٹھا دائی ہائیو میرا پردیسی ویر. یہ آدھے جڑا میں وین سنن میں وڈے دی کوٹھڑی دا دروازہ کھولے. آدھے کھانے تے نگاہ پئیس اپنی غربت بھول گئی ہے جنہاں دی چھوٹی اولاد لفظ محسوس کرے. آدھے مٹی چھوڑی ہے تے میں نے دیکھ کے کھڑا دے چاچا پہلے ہر کہیں کو کھانا دیتی اسا پردیسی سیدہ سے سن کھانا نہیں بھی دیتا. ڈھلی رات لے جو کھانا چاہیں آپ گھنیں یا کہیں سفارش کی دیئے. صدقے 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 مولا تیرے بہن قبول کرے بابا. نوکر چاچا بسم اللہ کرا. لفظ سنیں جڑے عباس دی وفا کو سلام کریں دیو غازی دے بابا بھڑیں جے ہن تے نہ کس نہ کہیں سفارش کیتی ہے. مشکور ہے تواڈی نانی حکم کر گئی ہے. نانی دا نام ہے. حیرت نال مشکور دا چہرہ دیکھ کے آدھے نانی ام البنین. مشکور آدھے نہیں محمد دی دھی. مشکور آدھے کوئی دے وفا دے سبا کانس محمد دی دھی دا نام ہے. روندے گئے مٹی تے باندھا گئے. نکے نکے ہاتھ جوڑ کے کڑا دے چاچا نانی نہ کے گناہگار پیا دھینے ہو مرشد زادی ہے ایسا نوکر ہیں. صدقے صدقے بابا مولا تیرے بہن قبول کرے. جوانی مانو بسم اللہ کرا. میں کہ ہاں شہزادہ کھانا کھا. چاچا پہلے ایک گل دا جواب دے جے بھرا دا بھرا مر ونجے او بھرا کھانے کھان دے رہاں. آدھے تو کیویں آدھے تیرا بھرا مر گئے. آدھے تھوڑی دیر پہلے بولیندہ رہی ہاں میں کو جواب دے کہ آدھے ویر بخار دا دور ہے. میں کو آدھے ہون میں کھڑ نہ سنگدا. صدقے بابا صدقے بابا. آدھے میں بولیندہ جواب نہیں آندہ. مشکور آدھے تے کو بھرا جگا دے ماں. آدھے چاچا جے بھرا جگا دینے تڑی جنت دا زامنہ. لفظ بزرگاں دے جڑے پرانے عدادار بیٹھو نا. مشکور آدھے تو ٹھہر کوفے دے شہری چو طبیب جگے نا تیرے بھرا دا علاج کرے نا. آدھے چاچا انہی مرض طبیباں کول ٹھیک نہ ہو سی جنہاں نے چھوٹیاں دھیاں. آدھے تیرا بھرا کیویں جگ سی. ہولے ہولے کھڑا دے اندی مرض دا نا اے ماں تے بھیڑاں دا بھی چھوڑا. صدقے صدقے بابا صدقے بابا. آدھے میں کو آدھا آئی جو میں کو اماں دی یاد آندی ہے. بسم اللہ کرا. میں بھیڑاں واسطے پریشان ہاں. چاچا کوئی گل آکھاں تو ناراض تا نہ تھی سیں. مشکورہ دے حکم کر. ہاتھ جوڑ کے کھڑا دے ڈردہ کھڑا قیدیاں نالے پردیسی سیاداں اگے مسلمانہ دے ڈرے ہوئے ہیں. مشکورہ دے تو حکم کر. چھوٹے چھوٹے ہاتھ جوڑ کے کھڑا دے چاچا جے ناراض نہ تھی میں تیرے گھر چھوٹیاں دھیاں ہو سن. آدھے ہاں تو آدھیاں دو نوکرانیاں موجود ہیں. آدھے منتیوں کچھ کرے نا تیریاں دھیاں ہی کو بھیڑاں بن کے جگہ سن. تیری گھر علی کو ماں بن کے جگہ سی. میرا بھیرا جاگ ہو سی. محمد دی دھی تیرے حق کے دعا کرے سی. ڈھلی رات لے مشکور گھر علی کو جگہ تڑپیے مشکور خیر تہے رو رو کے کھڑا دے زندان اچ جنت سستی پہ وک دیئے. گھران دے دھیان بھلاویں لب میں لتھے جندرے ون دیکھ سیں. بے وقت سفر کر گئیاں تالی دیاں شریف دیاں. میں مقصد دے آگیاں تیری انتظار پیا مکینہ. غیرات تالے و مشکور دی گھر علی شہزادے دا سر جھولی اچ پائے. ہولے ہولے بیٹھی آدھی اکھیں کھول ماں مل لڑائی ہے. سیدادہ تو سہائے کیتی ہے. بے شک خوشیاں نہ کیتیاں کر. بے شک نہ منائی کر عید. لیکن تیری منت پیا کریں نا دھی یا بھین کو عید ضرور دیتی کر. جنہ مشکور دیاں دھیاں ڈٹھے جو نہیں اکھ کھولیں دا سر جھولی اچ پا کے بیٹھیاں دن اکھاں کھول بھینا عید منگن آئے نہیں. صدقے صدقے بابا نوکرہ بڑی قبولیت علی مجلس ہے. بسم اللہ کرا جوانو. اکھی کھول بھینا عید منگن آئے نہیں. تڑپے مشکورہ دے توڑے زیور لہنا توڑی جات دھیاں قید کراونی آئیاں.
کرا چھڑے ساں وطن وال ونجو ہن تواڈیاں بھیڑاں تھک پئیاں ہوسن بھائی جان جتنے ہلکے دے ماتمی بچ گئے نا پہاڑ مصائب دے گل دا جواب دیو میں بہن دے قریب آواں زیور جو ہے ہانس وطن تے ول گئے نہیں 37 میل کوفے دے شہر آباد آئی کوئی ہو جائیں گلی نہیں جندچ مسلم دے پتر نہ گئے ہو مولا تو کو گھن ونجے عراق جڑے مسیب دے زوار بیٹھے ہو میری گواہی دیوائے بابا جنا پہلی دفعہ 2019 میں شام تے کربلا گیا نا جڑا مسیب پہنچے ہیں میں نٹھے اکھا نال زوار بساں تو لہندے ودے ہوندن بھئی اماد میں حق بے دے گلچ بئی پا کے زواروں کو وین کرے دا نٹھے اجاں ذری تے نین پہنچے مین گیٹ تے تصویر لگی کھڑی ہے حارس دے ہاتھ تلوار شہزادے سر چھپئی کھڑے تصویر آجی گواہی کھڑی دے دیئے جی میں ایویں آدھے کھڑے ہوئے نمار آجی دنیئے صدقے بابا بڑی قبولیت ہے نمار آجی دنیئے غیرات تالے ساری رات پھر دے رہے صبح تیئے تالاب دے کنارے درخت مسلم دے پترا کے درخت چڑھن اختلاف روایت حارس دی گھارا لیا نوکرانی پانی بھرن آئیے بچن دے عکس ڈٹھنس انتن تے منہ کر کے آدھی کہیں ماں دی جھولی اجاڑی بندے آدن جے کو دسین نے زمانہ دشمن ہے آدھی میں کو دسوں ہولے ہولے کھڑے آدن جے توں کہیں کو نہ دسیں اساں ذات دے سیادہ ہیں عباس دے بھڑیں جے اتنی ہائے کری نا اللہ زدار گواہ بڑھ منجے میں پہلے آنکھیں آ گئی اسی پتران دی مکان جھلن گھر گئے نہیں اپنے آپ کو بیٹھی آدھی میرے گھر اتحسنین آ گئے اور ایڈی وڈی غربت کیڑی سن سو جوانوں بابا جی ترے قدمہ تے ہاتھ رکھ کے لفظ پیا دا کربلا تو گھن کے شام تک اتنا کہیں سید تے مسلمانہ ظلم نہیں کیتا جڑا ہک رات حارس مسلم دے پتران دے کیتا ہے صدقے بابا بسم اللہ اتنا اشارہ کر سکتا بسم اللہ کر میں آدھا رام تقدیر شہزادہ کو قاتل دے گھر گھر نہیں بھلاوے مومنہ مستور دا کھانا تیار کر بیٹھی آدھی بیٹھی ہے تاری میزبان میرا دل لے میں تو کو ہتھا نال کھانا کھواما پھر عمران شاہ بڑی قبولیت علی مجلس ہے میں ہتھا نال تو کو کھانا کھواما غیرات علی لوگوں پہلا لقمہ توڑس ارادہ کیتے شہزادے کو کھواما شہزادہ رنے تے بے وس منہ چو نکلس ہائے غریبی غربت دے وین کیوں کریں دیو مدت دے بعد سانو ماں یادی وئی ہے آدھے جڑا وطن تے ہوندے آسے مائی میں پیار کریں دی آئی میں کھانے کھویں دی آئی بھائی جان جتنے ہلکے دے ماتمیاں بیٹن گانا کھویں دی بیٹی ہے روہن دی بیٹی ہے بستر ڈو بڑھائیں نے شہزادہ رو کیا دے ڈو نہیں منت لا بستر ایک بڑھا آدھی ہی وے تدو بستر ایک کیوں بڑھیں نے جڑا بندہ دے میں سارا دی مجلس سے جائے نہیں کر سکتا بابا جی غربت بڑھن لگا وڈا شہزادہ رو کے گڑا دے جڑا وطن تے ہوندے آسے میڈا چھوٹا پھرا ماد نال سمدھائی آدھے جڑن دے بابے نال سفریں ڈرے آئے بابے نال سمدھائی رو کے گڑا دے جڑن دے یتیم آیا ہے ایکو سمیں دے مایا ایکو تسلیاں مائے دینا میرا بیرا رات کو ڈر ویندہ ہے صدقے بابا مولا ترے وین قبول کرے آدھے ویر آج سادہ وطن ہوئے بسم اللہ کرا غیرت دالے و بہر تالا مارس آدھی اچھا نہ بلائے دوارا دشمن زمانہ ہے جتنے ہلکے دے ماتمیاں بیٹھے ہو مدت دے بعد شہزادہ کو کوئی محفوظ مقام مل آئی
بابا میں بزرگاں تو ہی میں سنائی وڈے شہزادے دی جولی ہے چھوٹے بھرا دا سر ہے بھرا کو ہی میں پیار بیٹھا کریں دا ہے جی میں ماما پترہ کو پیار کریں دیا آدھا بیٹھا سام پو میڈا وطن دور ہے بسم اللہ کرم بہر تالا مارس انہوں شہزادہ کو نند رہی ہے ڈھلی رات دا ٹائم میں حارس ملون گھارے چائے گھارا لی کھانا دیتا ہے بغیرتا دے کھانا نہیں کھاونا کیوں نہ کاندھا دے سارا دی پھر دریاں میں کو مسلم دے پتر نہیں لدے گھارا لیا دی حیا کرتے کو پورے رب وچ رشتہ کوئی نہیں دیندہ علی دے پتر عباس تیری تے میری شادی کرائی آئی جدہ غازی پہلی دفعہ سارے گھر جائے آئی اس سے تھمبے تدین پیا ایسا تے کو آدھائی حارس یاد رکھے تھمبے نال حیوان بدھینے صدقے بابا نو کرا آدھائی حارس یاد رکھیں تھمبے نال حیوان بدھینے نوکرہ انسان نہیں بدھین دے آدھی حیاء کر اون عباس دے بڑھیں جن اے بغیرتا دے میں قرائت بسرے دیاں جاگیران دا لالچے جڑا بندہ رومنا جھولیاں ودھا میں موجہ دیکھ کے پنی ہی خراب دے بابا روین پیا کریں نا غیرتا لے اتھان تا اے گلان چھوٹے شہزادے کو ماں خواب اچ ملیے اکم باندن ہاتھ ودا کے ودا دے اماں بچڑے رول گئے نہیں ان بغیرت دے کرنا تے آواز ہے جڑے ماتم کرنا بیٹھو میرے لکھایا ہو کہ وینا دے آگیاں اے بغیرت دے میں کداستا صحیح سارے گھر چبال کون ہے آدھی حیاء کر کے ہم سائیاں دے بالوں سے نا آدھے ہم سائیاں دے نہیں ہے دہیویں پرونے جیویں یتیم رونے رنگ پورا لے چابی منگی ہے چابی نہیں ملی حرامی وزنی پتھر جاتا ہے میں آدھا رانا ماں 1000 میل دور ہوئے اگر پتران تے آکی بنے ماں دے دلنا کو پہلے پتہ لگوانا ہے پتھر ڈالے تے نہیں ماد جگر تے پیا لگ دائی اے بغیرت اندھیرے مکان جہات مریندا ہے ادب سن دے تا میرے بزرگاں نے لکھو ہے پرانا بند اے بغیرت اندھیرے مکان جہات مریندا ہے میں آدھران دا میزبان دے ہاتھ مہماناں دے سران دے آئے جی میں ہاتھ جیندہ ہے قرآن دے سپارے رہا کو دے آئے بزرگ پڑھ دے رانے آن منحوسو گاب دے پنجے ویچ جو نازک بول بول پھاس گائے کی تائیو جیاں پیار نوکران سید کربلا بن گئی نوکران جی بابا نوکران منحوسو گاب دے پنجے ویچ جو نازک بول بول پھاس گائے او گیتائیو جیاں پیار بسم اللہ کرا مالک تو روائن قبول کرے جتنے ہلکے دے ماتمی آئے بیٹھے ہو میرو دکھائے غیرت دلے ہو ساری رات بے غیرت پیار کریں داری ہے اور جتنے ہلکے دے ماتمی بیٹھے ہو کیو جیاں پیار آئی پڑھا بزرگاں دے رنگے لفظ کیو جیاں پیار آئی بے غیرت دو کرسیاں پاتی ہیں وڈا کیا ویر کی میں پہنی بدی آئی چھوٹا کیا میں کوشش کریں نا میرے پیر زمین دے نہیں لگ دے صدقے بابا بسم اللہ کرا جڑے مصائب دے توجہ چ بیٹھے ہو تار دا نام ہے جڑا بندہ رومانا ہے ساری رات بے غیرت پیار کریں داری ہے صبح تیئے بغیرتی میں ٹورا ہے جی میں قربانی دے جانور ٹورے ہوئے صدقے بسم اللہ غیرت دالے شہزادے آندے ویندے رائیاں دو دیکھے نا چھوٹا وڈے دو دیکھے آکیا ویر نچ دیکھ تیڑا واقف کوئے نہیں آدھے آجی دنیا جڑا زانیہ قیداریا کرا آدھے آجی دنیا
صدقے بابا بڑی قبولیت ہے جی بابا بسم اللہ کرنا جتنی دفعہ کو آگیا ویری نچ دے کتیڈا واقف کو ہے نہیں آدھیا جی دری ہے جڑا سا کو وطن پہنچاوے من دریا تے گھنا ہے دیکھ کے آدھے چولے لہا وڈا شہزادہ دے منت لا ساکو آج دے دین دی محلت دے جا اور میں دے دا جڑے ہلکے دے ماتمیاں بیٹھے ماتم اللہ حد ساری سینے دے رکھے آدھے آج دے دین دی محلت کیوں منگ دے ہو شہزادہ دے تو ساکو ڈوری آنا دے دا ہے آج عید دا نہیں آئی آدھا کوئی بھیرا بھینی دو عید چاہی ویندائی آدھا کوئی بھینی بھیرا ماندرہ کھڑیاں دے دیا آدھا عید دی بھینی دی حضرت آندی ہے ساکو بھیرا عید دے سینا آدھی جائے بھین دو عید نہ پہنچے اور ڈھلے چھاں دوانی باندھی ہے آدھی میڈا اللہ آج کوئی میڈا ہی ہوئے صدقے بابا نوکرہ کربلا بن گئی آدھے دی لان دے ساریاں بھینا انتظار چوسین نوکرہ بابا کربلا بسم اللہ آدھے دی لان دے ساریاں بھینا دی داگ بکان دے بسم اللہ کرم اے بے غیرت دادے میں آج مرے سر جھکا کے گڑے آدھن جو ضروری مارنائی نات اتنی منت لا ساکو نماز پڑھن دے آئے کارگن سے ماتم بسم اللہ کرم مسائے پینی ہوئی خیرات ہوں دیئے جڑا بندہ جھولیاں مدھائی بیٹھے مقدی پئی مجلس اگلے ساتھ جڑا ہوسی وہ روسی جھولیاں مدھاویں جڑا شہزادے آدن ساکو نماز پڑھن دے اے بغیرت دادے پڑھ گنو جے کوئی فیدہ دین دیوے مسلم دے پتر دریا دے ٹرن جو سن وضو کریں دے اے بغیرت دادے تو سن وضو دے بہانے پانی پیزو غیرت دالے تو آدھے شیعہ رون دے کیوں ودین شیعہ مار کیوں دیویں دے وان دے من دریا دی من دے پاک دے پھڑیں جا تیمم کی دے غیرت دالے نماز مکیا دے سر جھکاؤ وڈے شہزادے ہو کے تے بھاویں سوکھے چولا لہائے جڑے ہلکے دے ماتمیاں بیٹھے ہو اور ماتم والا ہاتھ سر دے رکھی شہزاداں دے سراں تے ہاتھ رکھا ہے شہزادے مٹی تے بائے گئے رو رو کے کھڑے آدن سادے سر تو پیار دے ہاتھ جاگن اور ساکوں ایک بائے کوں گل لاون دے اور سادے سر تو پیار دے ہاتھ جاگن اور ساکوں ایک بائے کوں گل لاون دے اور تونے اجدادی ساکوں قتل نہ کر اور سادیاں بھینا کوئی دمناوان دے نوکرہ امیر بندہ ہے جڑا ہے نہیں پیا کر سکتا جنازے جو ہمیں نوکرہ وڈے شہزادے اوکے تے بھاویں سوکھے چولا لہائے رنگ پورا لے آؤ چھوٹے تو چولا نہیں لتھائی حرامی پچاٹ ماری ہے چھوٹا مٹی تے بائے گئے قاتل تو دیکھ کے کھڑا دے اور سانتے بے شک ظلم کریں دار آئے اور سادے قتل دید منیں دار آئے اور سادے بے شک ظلم کریں دار آئے حوصلہ بابا نوکران اور سادے بے شک ظلم کریں دار آئے اور سادے قتل دید منیں دار آئے اور یہ چولے ساکوں ماہ پائے اور یہ کفن دی جاتے رہوان دے جی بابا نوکران گھنا سن جنازے اپنی جگہ تے بیٹھے رہا میرا دل لے جو مہرہ لے وین کر چھوڑا غیرت دل اے آگن مسلم دے پتران دے جنازے
تاری منت کرے سا ایک ایک وین ضرور کرائے بیٹھے روائے نیاز حسین بھیراما سنگا تیری نہیں بھئی ہے رنگ پورا لے آؤ قائد آئین تکٹھے آئین بھیرا قائد تائین در رلے تائین کٹھیں در رلے کٹھیں کپڑا بڑیاں در رلے بڑیاں آج 1400 سال بعد جنازے آئین در رلے رو رو کے کھڑا دئیے چولے ساکوں ماں پائے اوہیے کفن دی جاتے رہوان دے میں جو دکھائے جڑے بندے ماتم کرنا ہو سال دی حسرت سیدن دی چاچا جی شریعت کیا دیئے کل دازل حج گزاری ہوئے ہر کہے قربانی کی دیو سی شریعت دا دیا کر جانواری ذبح کرو جانوار دے سامنے نہ کرو رنگ پورا لے او کیا جے مسلمان آئینا وڈائی میں کڑائے جی میں نمازی رکھوے جے کھڑا ہے اور جلے بھراما دے بھراؤ ماتم اللہ حد سر دے رکھے چھوٹا دے دا کڑائی پہ غیرت تلوار کٹی ہے چھوٹا دے دا کڑائی تلوار ساوگی دی ہے چھوٹا دے دا کڑائی وڈے دا سر قلم کی دا ہے اے پہ غیرت دادے میں دریا دے حوالے لاش کی دی ہے آدھے جدہ میں آیا مدیدے چھوٹا شہزادہ کوئی نا آدھے میں ڈر گیا جو میرا انعام ضائع بھی آنگا اے قاتل آدھے مدیدے من دریا دنال دوڑ دا ویندہ آیا بیراد سر جولی اجبائی ویندہ آیا وطن دو دیکھ کے ودا دائی نے تمان کرنی او ہمیں اماں او زادے سامنے پہ گے گھر دا آدھیا میرے ویر عباد نوکرہ مولا دروائن قبول کرے چھوٹا دے دے وڈے دا سر قلم کی دے ان جڑے ملکے دے ماتمی آئے گڑے ہو چھوٹا مٹی دے بائے گئے قاتل تو دے گیا دے آئے قاتل سن فریاد مجی اوہنا پوری تھئی من جاتا ہے بے جرم بھرا میرا قتل کی گئی ہی دے ہاتھ دے پیر بڑا والا دے ماتم مظلوم